اک امیر آدمی ہوندا، محلاں دا رہن والا۔ اوہ اک دن جعفری صاحب نکلدا نا باہر سفر تے تھوڑا جیہا۔ اگے پکھیاں لگیاں ہوندیاں نیں عمران گجر صاحب۔ جی۔ انہاں پکھیاں دے وچ نا اوہنوں اک مطلب کوئی چیز پسند آ ویندی۔ جی، جی۔ اوہ ہن جدوں اوہنوں پسند ہوندی نا جی، اوہ گھر ویندا، سوچدا کہ میں رہ سکدا یا نہیں۔ اخیر اوہ مجبور ہو کے، کیونکہ عشق آدموں لا لگی ہوندی، عشق جیہڑا نا جی۔ جی، جی۔ اوہ حسن ہمیشہ مغرور ہویا اور عشق ہمیشہ مجبور ہویا۔ جی۔ عمران گجر صاحب، جدوں نہیں نا رہ سکدا، اوہ اوہدے نال آ کے اپنے اظہار خیال کردا کہ میں تیرے بغیر نہ رہ سکدا۔ قمر اجڑ والے، توجہ ہے نا؟ جی، جی، بسم اللہ۔ اوہ اگوں اس نوں آکھدی بئی تیری تے میری اوقات دے وچ بڑا فرق ہے ملک صاحب۔ جی، جی۔ لہذا توں میرے نال نبھا نہیں کر سکدا۔ ہاں، مہربانی کر تے گھر رہیا۔ اوہ ہن اس نوں اپنی محبت دے یقین دیویندا۔ جی، جی۔ تے جیہڑے اوہ الفاظ آکھدا، اوہ میں جناب نوں غزل سناواں زوردار۔ بسم اللہ۔ پتہ لگے جا کے۔ ارشاد، ارشاد، ارشاد۔ اس نوں سامنے بہا کے اوہدا ہتھ نپ کے اوہنوں آہدا بئی حیاتی اپنی دے سکھ میں تیتھوں جے وار چھوڑاں تاں سنگ نبھیسیں؟ واہ، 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 واہ۔ کیا بات، کیا بات۔ اوہدا ہتھ نپ کے ملک صاحب۔ واہ جی واہ۔ آہدا بئی حیاتی اپنی دے سکھ میں تیتھوں جے وار چھوڑاں تاں سنگ نبھیسیں؟ جے تیری خاطر ایہہ تخت، دولت، وقار چھوڑاں تاں سنگ نبھیسیں؟ واہ، کیا بات، کیا بات۔ حیاتی اپنی دے سکھ میں تیتھوں جے وار چھوڑاں تاں سنگ نبھیسیں؟ جے تیری خاطر ایہہ تخت، دولت، وقار چھوڑاں تاں سنگ نبھیسیں؟ تے توں جو اکھیسیں میں اوہ کریساں، کدائیں وی تیری نہ دوجی ہوسی۔ واہ، واہ۔ توں جو اکھیسیں میں اوہ کریساں، کدائیں وی تیری نہ دوجی ہوسی۔ میں اپنا کنبہ قبیلہ سارا ہنجار چھوڑاں تاں سنگ نبھیسیں؟ میں اپنا کنبہ قبیلہ سارا، نہیں صاحب، مہربانی۔ بڑی جائز شرطاں، بڑی جائز شرطاں۔ میں اپنا کنبہ قبیلہ سارا ہنجار چھوڑاں تاں سنگ نبھیسیں؟ اور چھڈ کے بنگلے تے فرق سارے مٹا کے آواں جے اچ تے جھک دے۔ واہ، واہ، واہ۔ چھڈ کے بنگلے تے فرق سارے مٹا کے آواں جے اچ تے جھک دے، میں تیری پکھیاں چ ساری زندگی گزار چھوڑاں۔ واہ، واہ۔ ملک صاحب، کیا؟ میں تیری پکھیاں چ زندگی ساری گزار چھوڑاں تاں سنگ نبھیسیں؟ اور ملک اقرار خان صاحب، توجہ، کہ خدا تے اس دے حبیب باجھوں تیتھوں ودھ کے پیارا کوئی نہیں۔ واہ، واہ۔ جعفری مندل صاحب۔ واہ، واہ۔ خدا تے اس دے حبیب باجھوں تیتھوں ودھ کے پیارا کوئی نہیں۔ جے ذات تیری توں ایہہ زمانہ وسار چھوڑاں تاں سنگ نبھیسیں؟ واہ، واہ، واہ۔ اور انا دی چکی دے وچ دوہیں گھر جو پسدے پئے آں، ملیندا کوئی نہیں۔ واہ، واہ۔ انا دی چکی دے وچ دوہیں گھر جو پسدے پئے آں، ملیندا کوئی نہیں۔ میں اپنے اندروں انا دا کافر جے مار چھوڑاں۔ کیا بات ہے، کیا بات، کیا بات۔ بہت اچھے جی، بہت اچھے۔ انا دی چکی دے وچ دوہیں گھر جو پسدے پئے آں، ملیندا کوئی نہیں۔ میں اپنے اندروں انا دا کافر جے مار چھوڑاں تاں سنگ نبھیسیں؟ واہ جی واہ۔ اور سجن جے تیری اجازت ہووے تاں عرض خدمت دے وچ گزاراں۔ واہ، واہ۔ توجہ جناب۔ سجن جے تیری اجازت ہووے تاں عرض خدمت دے وچ گزاراں، میں تیری زلفاں دے الجھے گنجل سنوار چھوڑاں۔ ہائے، ہائے۔ واہ، واہ۔ میں تیری زلفاں دے الجھے گنجل سنوار چھوڑاں تاں سنگ نبھیسیں؟ اور ستارہ تیرا ہے گردشاں وچ زوال، شالا سجن نہ آوی۔ ستارہ تیرا ہے گردشاں وچ زوال، شالا سجن نہ آوی۔ جے تیرے بختاں دی بڈدی بیڑی نوں تار چھوڑاں۔ واہ، واہ، واہ۔ اور اینڈ تے اس دن کوئی تھوڑے دل نرم ہووے نا۔ ہاں۔ تے مڑ نوں آہدا کہ تیری الفت دے وچ میں میسم جے مغلاں وانگوں، میرا سوہنا۔ واہ، واہ جی واہ۔ واہ جی واہ، کتھے جا رکھیا۔ تیری الفت دے وچ میں میسم جے مغلاں وانگوں، او میرا سوہنا، محل عقیدت دا پیارا پیارا اسار چھوڑاں۔ کیا بات ہے۔ محل عقیدت دا پیارا پیارا اسار چھوڑاں تاں سنگ نبھیسیں؟ حیاتی اپنی دے سکھ میں تیتھوں جے وار چھوڑاں۔ کیا بات۔ آخری، اس توں بعد اجازت جی۔ ہن تاں سندا سسٹم۔ روانہ صاحب، اج کل لوک تنگ ہن ذرا۔ ساڈی موجودہ حکومت توں وی۔ بے شک۔ لوک تنگ ہن۔ انشاءاللہ چوہدری عمران گجر صاحب، انشاءاللہ تبدیلی آسی، انشاءاللہ تبدیلی آسی، انشاءاللہ تبدیلی آسی، انشاءاللہ تبدیلی آسی، لازمی رت رنگیلی آسی، انشاءاللہ تبدیلی آسی۔ راج کریسی پاکستان اے، راضی ہوسی رب رحمان۔ راج کریسی پاکستان اے، راضی ہوسی رب رحمان اے، نہ کوئی بغض بخیلی ہوسی، انشاءاللہ تبدیلی آسی، انشاءاللہ تبدیلی آسی۔ اور چوہدری عمران صاحب، کہ اس روز عوام دے دنگل نوں، مہنگائی دے جنگل نوں۔ اس روز عوام دے دنگل نوں، مہنگائی دے جنگل نوں ساڑن ہکو تیلی ہوسی، انشاءاللہ تبدیلی آسی۔ ساڑن ہکو تیلی ہوسی، انشاءاللہ تبدیلی ہوسی، انشاءاللہ تبدیلی ہوسی۔ بھیناں ماواں دے ارمان اے، پورے کرسی چا عمران۔ بھیناں ماواں دے ارمان اے، پورے کرسی چا عمران اے۔ سارے دکھڑے جھلی ہوسی، انشاءاللہ تبدیلی ہوسی، انشاءاللہ تبدیلی ہوسی۔ اور بھائی صاحب، کجل مساگ تے سرخیاں لا کے جڈیاں آوسن ویس نٹا کے۔ کجل مساگ تے سرخیاں لا کے، جڈیاں آوسن ویس وٹا کے، سجویں اکھ سرمیلی ہوسی۔ نمازی ہوسن، ہک بہہ تے سب راضی ہوسن۔ مسجد ممبر نمازی ہوسن، ہک بہہ تے سب راضی ہوسن۔ مڑ کے عمر جوشیلی ہوسی، انشاءاللہ تبدیلی ہوسی، انشاءاللہ تبدیلی ہوسی۔ اور میثم مت نہ ہوسی ہار اے، رستے ہو ویسن ہموار۔ میثم مت نہ ہوسی ہار اے، رستے ہو ویسن ہموار اے۔ نہ کوئی راہ پتھریلی ہوسی، انشاءاللہ تبدیلی ہوسی، انشاءاللہ تبدیلی ہوسی۔ آخری دوہڑا۔ اجے کچھ وی نہیں آکھیا جا سکدا، آخری گیند تک میچ باقی۔ ہم قیمتی نگ پابند ہو کے ہک نقلی ہم قیمتی نگ پابند ہو کے ہک نقلی چھاپ وچ نبھ گئی۔ ہم قیمتی نگ پابند ہو کے ہک نقلی چھاپ وچ نبھ گئی۔ چنگے ماڑے دی پرکھ نہ کر سکیو، بس میل ملاپ وچ نبھ گئی۔ اور کوئی کم دا سنگتی مل پوسی، جسے تول تے ناپ۔